شاگرد عمران تافو عمران تافو دا نام شروع تو رکھیا سی بڑا سونا واجا بجاندا بڑا سونا گاندا اور واسے سے چینل واسے گانا اسی پہ چل رہا ہے اسے اور تو سی لائک کرو شیئر کرو اور بڑی اچھی طرح بہت نہ سننا تانوں میرے استاد دی خوشبو تاڈی سن بھائی ہر قسم دا نیا گانا ہر قسم دا ہر قسم دا عمران ہر قسم دا گانا چینل تے بھیج دے اج میں بازدا بیٹھا کر لوں گا تے تسی سبسکرائب کرو اور اس کلاس سارا ہو جائے گا انشاءاللہ تعالی انشاءاللہ تعالی پورا کر دے گا اور دوسرا کہ شیئر کرو سبسکرائب کرو اور جتنا بھی ہو سکتا ہے کرو کہ اپنے ملک دے آرٹسٹاں نوں تے رجاؤ جنہ وی لے جا سکدے لوکی اینا جنہ کردے نے تو اپنے ملک وچ اینا رولا پوا دے نے کہ او لوکی سنن لگ پیندے تے ایہ تے چنگا بلا گاندے نے سارے تے اینا واسطے تسی میری خاطر تسی اینا واسطے سارا کچھ کردے چینل بنایا تہاڈی محبت واسطے سارے واسطے کہ تسی اس چینل نو سبسکرائب کرو اور بڑی محبت نال سنو.